السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين اور نہیں ہے محمد صلی اللہ علیہ وسلم مگر اللہ دے رسول قد خلت من قبلہ الرسل تحقیق گزر چکے آپ تو پہلے بھی کئی رسول أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَا کیا پس اگر آپ وفات پا جان یا آپ میدان جنگ دے اندر شہید ہو جان انقلبتم علی اعقابکم کیا تسی پلٹ جاؤ گے اپنی ایڑیاں دے بل وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ اور جو کوئی پلٹ گیا اپنی ایڑیاں دے بل فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا پس ہرگز نہیں بگاڑ سکے گا اللہ دا کچھ بھی وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ اور ان قریب اللہ بدلا دیں گے شکر گزارنوں سامعین محترم اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آج دے خطبہ جمعہ دا عنوان
میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی دنیا تو رحلت اور آپ علیہ السلام دی وفات دا تذکرہ ہے۔ حضرات، اس بات دے اندر کوئی شک و شبہ نہیں کہ اس کائنات دے اندر کوئی بھی ہمیشہ ہمیش رہن واسطے نہیں آیا۔ اس کائنات دے اندر اگر کسی نے ہمیشہ رہنا اور صرف اللہ وحدہ لا شریک دی ذات نے ہمیشہ رہنا ہے۔ اللہ موت تو مستثنا ہے۔ اللہ نو نہ اونگ آتی ہے نہ نیند آتی ہے، اور اللہ نو موت بھی نہیں آنی، اور ہمیشہ تو ہے اور ہمیشہ رہے گا۔ لیکن اللہ تو بعد اس کائنات دے اندر کوئی نبی، کوئی ولی، کوئی امام، کوئی پیر، کوئی پیغمبر زادہ، کوئی اعلیٰ، کوئی ادنا، کوئی حاکم، کوئی محکوم، کوئی بھی اس کائنات دے اندر ہمیشہ رہن واسطے نہیں آیا۔ اللہ دے نبیاں وچوں جتنے بھی انبیاء دنیا تے آئے، سارے اپنا اپنا وقت پورا کر کے دنیا تو چلے گئے۔ اتنے لگے آ جاؤ۔ صرف ایک پیغمبر نے جنہ دا نام حضرت عیسیٰ علیہ السلام ہے، جیڑے دنیا تو رب نے انہاں نو زندہ اٹھایا ہے آسمانہ دے اوپر۔ قرب قیامت دوبارہ زمین تے آن گے، اور ایک وقت آئے گا کہ موت نال ہم کنار ہو کے رہیں گے۔ عیسیٰ علیہ السلام بھی اس وقت رب نے انہاں نو آسمانہ تے زندہ اٹھایا ہے، پر موت کو او بھی بچ نہیں سکن گے، انہاں نو بھی موت آ کے رہے گی۔ یہ اللہ دا قانون ہے، اٹل حقیقت ہے۔ اگر کوئی الفاظ دا ہیر پھیر کر کے میرے پیغمبر علیہ السلام دے بارے ایک کہے کہ آپ علیہ السلام نے وفات نہیں پائی، اور محض وہ دے الفاظ دا ہیر پھیرے، حقیقت نو چٹھلایا نہیں جا سکتا۔ حقیقت یہی ہے جو رب دے قرآن نے بیان کیتی ہے، جو میرے پیغمبر علیہ السلام نے خود بیان فرمائی ہے، جو آپ دے گھر والیاں نے بیان کیتی ہے، جو میرے پیغمبر دے صحابہ نے بیان کیتی ہے۔ حقیقت نو چٹھلایا نہیں جا سکتا، اور حقیقت یہ ہوئی ہے کہ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے وفات پائیے، اور آپ اللہ کل تشریف لے جا چکے نے۔ یہ ایسی حقیقت ہے جنہوں چٹھلایا نہیں جا سکتا۔ حضرات، ساری دنیا دیاں باتاں غلط ہو سکدیاں نے، قرآن دی بات غلط ہو سکتی، میرے پیغمبر دے فرمان دی بات بھی غلط نہیں ہو سکتی۔ وقت دی قلت ہے، میں لمبی چوڑی تفصیل وچ نہیں جا سکتا۔ میں چاہنا کہ وفات النبی دے حوالے نال معروضات پیش کراں،
لیکن ایک ادھی آیت میں ضرور اس حوالے نال سناواں گا کہ قرآن نے میرے پیغمبر علیہ السلام دی وفات دا تذکرہ فرمایا ہے. جے آپ نے فوت نہ ہونا ہوندا تے قرآن کدی بھی آپ دی موت دا تذکرہ نہ کردا. رب نے فوت نہیں ہونا نا, اللہ نو موت نہیں ہونی. سارا قرآن پڑھ لو, کدھرے بھی اللہ دی موت دا تذکرہ نہیں, اشارہ بھی موجود نہیں. پر میرے پیغمبر علیہ السلام نے فوت ہونا سی تے رب نے صاف لفظاں الفاظ استعمال کیتے نے, کوئی پچیدگی رہنی نہیں دیتی. آوے کو ذرا 17واں پارہ رب دا قرآن اعلان فرما رہی ہے, سورت انبیاء ہے. جا کے قرآن ترجمے والا لے کے ضرور دا مطالعہ فرمانا. مولا فرماندے نے وما جعلنا لبشر من قبلک الخلد. اے جڑا عنوان ہے نا کہ انبیاء نو موت آندی ہے کہ نہیں آندی, اے باقاعدہ ایک عنوان ہے جدے اوپر قرآن و حدیث وچ بے شمار دلائل موجود نے. مگر میں آج یہ عنوان بیان نہیں کرنا, پر اشارہ ضرور کر دیاں گا. وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ كُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ وَنَبْلُوكُم بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ. اے پاس 12 میں سورت انبیاء ہے. ترجمہ دا سادے لفظاں سن لو. وما جعلنا لبشر من قبلک الخلد, اور نہیں اساں بنایا کوئی بھی بشر تواڈے تو پہلے الخلد جن نے ہمیشہ ہمیش رہنا ہوئے. افا امتا, اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, کہ آپ پاس اگر تساں فوت ہونے فاہم الخالدون, تے آ جیڑے تواڈے دشمن نے انہاں ہمیشہ ہمیش رہنا ہے. آفا امتا, کہ آپ پاس اگر توانو موت ہونی ہے فاہم الخالدون, تے انہاں لوگاں کیا دنیا چ ہمیشہ ہمیش رہنا ہے. نہیں نہیں, توانو بھی موت ہونی ہے, انہاں بھی دنیا چ ہمیشہ نہیں رہنا. اللہ سارے ہی دنیا تو جانا ہے, فرمایا ہاں سارے جانا ہے. اللہ دی دلیل کی ہے, فرمایا کل نفس ذائقۃ الموت. میں قانون بنا دیتا ہے, میں اصول بنا دیتا ہے. جس قانون تے اصول تو میرے تو علاوہ کوئی بھی مستثنا نہیں, نہ کوئی فرشتہ مستثنا ہے, نہ کوئی پیغمبر مستثنا ہے, نہ کوئی امام مستثنا ہے, نہ کوئی ولی مستثنا ہے, نہ کوئی سید مستثنا ہے, نہ سید زادہ مستثنا ہے. ربا قانون کی بنایا ہے, فرمایا کل نفس ذائقۃ الموت, ہر جی نے موت دا ذائقہ چکھنا ہے, ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے, ہر نفس نے مر کے رہنا ہے, ہر جی نے دنیا تو جانا ہے. کوئی بھی دنیا تے ہمیشہ ہمیش رہن واسطے آیا ہی نہیں. تے سونیا تساں بھی دنیا تو جانا ہے, تانوں بھی موت آ کے رہنی ہے, تساں بھی فوت ہو کے رہنا ہے. ہن میں ایتھے ایک سوال کرنا, اور میں ہر جگہ تے سوال کریا کرنا, اور جیڑا قرآن میرے نبی دی توہین کرے اسی اس قرآن نو رب دا کلام من دے نہیں من دے. تے آ جیڑا قرآن تواڈے گھراں چ موجود ہے, اے دے کلام اللہ ہون وچ کسے نو کوئی شک ہے وے نہیں؟ پھر شک کوئی نہیں, پھر مننا پوے گا. میرے نبی دی موت دا تذکرہ اس قرآن دے اندر ہے. 4 پارے دے اندر بھی میرے نبی دی وفات دا تذکرہ ہے. 17ویں پارے دے اندر بھی میرے نبی دی وفات دا تذکرہ ہے. 23 پارے دے اندر بھی میرے نبی دی وفات دا تذکرہ ہے. 3 پارے دے اندر بھی میرے نبی دی وفات دا تذکرہ ہے. اوے اگر میرے نبی دی وفات اور میرے نبی دی موت دا تذکرہ
نبی دی توہین ہوندا رب دا قرآن کدی بھی یہ لفظ موت میرے نبی واسطے استعمال نہ کردا پر رب نے کیتا ہے قرآن نے دسیا افئمتا تے او جڑا قرآن دا چوتھا پارا ہے نا او تے لفظ کی نے ماتا ایتھے لفظ نے میتا اوتھے لفظ ہے ماتا افئماتا کیا پس اگر میرے پیغمبر وفات پا جان کیا پس اگر میرے نبی نو موت آ جائے او قتلا یا میرے نبی میدان جنگ وچ قتل کر دیتے جان او میرے نبی دے منن والے ہو انقلبتم علی اعقابکم تے تسی دین چھڑ دیو گے قرآن چھڑ دیو گے جہاد چھڑ دیو گے سن لو اگر میرے نبی دی وفات تو بعد تساں دین چھڑیا رب دا کچھ نہیں جے وگاڑنا اپنا ہی نقصان کرنا جے بہرحال میں جڑی بات دسنا چاہ رہے ہیں رب نے میرے پیغمبر علیہ السلام واسطے لفظ موت استعمال کیتے جو دلیل ہے اس بات دی کہ میرے پیغمبر دنیا تو گئے نے فوت ہو گئے نے اور جڑا 17واں پارا میں رب دا قرآن دا پڑھیا نا اللہ فرماندے نے سونیا تواڈے تو پہلا کوئی بھی بشر ہمیشہ ہمیش رہن واسطے نہیں آیا کی مطلب ہے آدم علیہ السلام تو لگ کے تواڈے تک جننے بھی نبی دنیا تے آئے نے سارے دنیا تو جان واسطے آئے نے اپنا اپنا وقت پورا کر کے دنیا تو چلے گئے نے عیسیٰ علیہ السلام آن گے زندہ اٹھائے گئے نے آن گے دوبارہ دنیا تے آن گے او بھی موت نال ہمکنار ہو کے رہیں گے او نانو بھی موت آ کے رہے گی اور تو کسے ترجمہ کرنے والے نے ترجمہ کیتا ہے نا آندھے تو آنے نبی پاک علیہ السلام فوت نہیں ہوئے تو آنے نبیاں نو موت نہیں ہوندی آذرہ تاریخ تے نظر مار 10 ابراہیم خلیل کتھے موسیٰ بن عمران کلیم کتھے اے رب دے نبیاں دا تذکر ہے 10 ابراہیم خلیل کتھے موسیٰ بن عمران کلیم کتھے تے ساڑھے ہادی نبی کریم کتھے پڑھو لا الہ الا اللہ ہوئیاں مدتاں ود کوئی آیا نہیں ہوئیاں مدتاں ود کوئی آیا نہیں پھیرا پھر وطنہ ول پایا نہیں کچھ پوچھیا تے حال سنایا نہیں پڑھو لا الہ الا اللہ میرے پیغمبر علیہ السلام نو موت آئی ہے میرے نبی نے وفات پائی ہے آؤ میں دساں میرے پیغمبر علیہ السلام کیویں اپنی موت دے اشارے دے رہنے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم 11 ہجری دے اندر وفات پاندے نے بڑی توجہ فرمانا میں بڑا اختصار نال بیان کرنا چاہنا 11 ہجری دے اندر میرے پیغمبر علیہ السلام نے وفات پائی ہے مدینے آیا نو میرے نبی نو 10 سال گزر چکے نے 11واں سال شروع ہو گیا ہے 11 ہجری ہے اور ربیع الاول دا مہینہ ہے میرے پیغمبر علیہ السلام نے وفات پائی ہے آپ علیہ السلام اپنی وفات تو پہلا جیڑا رمضان میرے نبی دی زندگی چ آخری رمضان آیا ہے رمضان 10 ہجری والا رمضان ہر رمضان وچ میرے پیغمبر علیہ السلام 10 دن دا اعتکاف کرتے ہیں وہ اعتکاف کرنے والے ہو مسئلہ یہی ہے نا 10 دن دا اعتکاف ہویا کرتا ہے آخری 10 دن میرے پیغمبر ہر رمضان میں اعتکاف کرتے ہیں پر جدو میرے نبی دی زندگی دا آخری رمضان آیا ہے میرے نبی نے 20 دن اعتکاف کیتا ہے اللہ دے پیغمبر علیہ السلام نے 20 دن اعتکاف کیتا ہے اس بات نو میرے نبی علیہ السلام دی موت دی طرف اشارہ قرار دیتا گیا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نال ہر رمضان دے اندر حضرت جبرائیل علیہ السلام ایک دفعہ قرآن دا دورہ کے کرتے نے میرے پیغمبر کو قرآن سن دے نے میرے نبی نو قرآن
بیان سناندے نے ہر رمضان دے اندر میرے نبی نال جبرائیل علیہ السلام آ کے قرآن دا دور کرتے نے پر جدوں آخری رمضان میرے نبی دی زندگی دا آیا ہے 10 ہجری دا رمضان اللہ دے پیغمبر علیہ السلام نال حضرت جبرائیل علیہ السلام نے 2 دفعہ قرآن دا دور کیتا ہے 2 دفعہ قرآن دا میرے نبی نال دور فرمایا ہے اللہ دے پیغمبر علیہ السلام دا اے رمضان دے اندر جبرائیل علیہ السلام نال 2 دفعہ قرآن دا دور کرنا اے بھی اس بات دی علامت ہے کہ میرے پیغمبر علیہ السلام نو ہن اگے دیاں جناب فکراں لگیاں نے اگے دیاں یاداں ستا رہیاں نے رب کول جان دیاں تیاریاں ہو رہیاں نے رمضان دا مہینہ گزریا ہے میرے تے تواڈے پیغمبر علیہ السلام نے رمضان تو بعد حج دیاں تیاریاں شروع فرما لیاں نے آپ علیہ السلام حج کرن واسطے نکل گئے نے میرے پیغمبر نے ساری زندگی دے اندر ایک کوئی حج کیتا ہے جنوں حجۃ الوداع آکھیا جاندا ہے سن 10 ہجری دے اندر آپ حج کرن واسطے چلے جاندے نے حج کرن گئے نے تے جدوں حج دے دناں دے اندر میرے پیغمبر علیہ السلام تے قرآن اتر آندا ہے عرفات دا میدان ہے جبرائیل قرآن لے کے نازل ہو جاندا ہے آواز آندی ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ فرماندے نے محبوب جی میں تواڈے تے دین پورا کر دیتا ہے میں دین اسلام والی نعمت تواڈے تے پوری فرما دیتی ہے میں تواڈے واسطے دین اسلام نو پسند فرما لیا ہے میرے پیغمبر علیہ السلام تے رب نے دین نو مکمل کر کے اس بات دے اشارے دے دیتے نے اس بات دیاں خبراں دے دیتیاں نے کہ جدوں انبیاء دا مشن مکمل ہو جاندا ہے جدوں انبیاء دے مشن دی تکمیل ہو جاندی ہے پھر او تو بعد انبیاء رب کول واپس چلے جایا کرتے ہیں پھر انبیاء دی واپسی اللہ دی طرف ہو جایا کر دی ہے میرے رب نے اے آیتاں اتار کے تے اللہ دے نبی علیہ السلام نو موت دیاں خبراں دے دیتیاں نے میں ایک جگہ تے پڑھ رہا سا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو صحابہ خوش ہو رہے نے آج دین مکمل ہو گیا ہے صحابہ ہس رہے نے مسکرا رہے نے آج اللہ دا دین ساڑھے تے مکمل ہو گیا ہے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں میں جان سونے حضرت ابو بکر رو رہے نے کسے پوچھے ابو بکر آج تے خوشی دا دین ہے آج تے اللہ دا دین مکمل ہو گیا ہے تسی آج کیوں رو رہے ہو فرماندے نے اللہ دیو بندیو جدو دین پورا ہو جاندہ ہے جدو انبیاء دا جیڑا آن دا مقصد پورا ہو جاندہ ہے یہ دا مطلب ہے ان نبیان نے ساڑھے کولوں جدا ہو جانا ہے انبیاء دی جدائی دا وقت قریب آ گیا ہے تو انہوں تے خوشی ہے کہ دین پورا ہو گیا ہے میں نو اس بات دا فکر ہے ان نبی پاک کدوں ساڑھے تو جدا ہو جان گے جدو نبی پاک ٹر جان گے پھر اسی کی کران گے آپ دیاں جدائیاں کیویں برداشت کران گے اے حج دے موقع تے اللہ دے نبی دے آیت اتریے جدے وچ میرے رب نے دسیا ہے سونیا دین پورا ہو گیا ہے ہن تساں ساڈے کول واپس آ جانا ہے میرے پیغمبر علیہ السلام عرفات وچوں نکلے نے مزدلفے دے اندر چلے جاندے نے مزدلفے وچوں نکلے نے مینا دے اندر چلے جاندے نے میرے پیغمبر علیہ السلام حج دے ارکان ادا کر رہے نے تے میرے پیغمبر علیہ السلام دے اوپر اللہ دے قرآن دی ایک اور سورت نازل ہو جاندی ہے مولا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہو کان توابا اللہ فرماندے نے سونیا اللہ دیاں مدداں آ گئیاں نے رب نے فتح بھی عطا فرمایا
فرما دیتی ہے، مکہ فتح ہو گیا ہے، اللہ نے تواڈیاں حکومتاں ہر پاسے گڑ دیتیاں نے، رب نے اسلام دیاں حکومتاں نو قائم فرما دیتا ہے، لوگ جوک در جوک اسلام میں داخل ہو لینے۔ اے میرے محبوب پیغمبر، تواڈا مشن مکمل ہو گیا ہے، تواڈا دنیا تے آن دا مقصد پورا ہو گیا ہے۔ اللہ پھر ہون کی کرنا ہے؟ فرمایا فسبح بحمد ربک واستغفرہ۔ اے میرے محبوب جی، ہن تساں ساڈے کول واپس آ جانا ہے، تواڈا مشن پورا ہو گیا ہے، ہن تساں ساڈے کول واپس آنا ہے۔ واپسی دیاں تیاریاں شروع کر دیو، اللہ دیاں تسبیحاں زیادہ بیان کریا کرو، رب دیاں حمداں زیادہ بیان کریا کرو، اللہ کو استغفار زیادہ کریا کرو۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے، انہاں آیتاں تو اس سورت اترم تو بعد میں نبی علیہ السلام دے رکوع وچ بھی سنیا کر دی، میں نبی پاک دے سجدے اندر بھی سنیا کر دی، آپ اے تسبیحاں پڑھیا کرتے، سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی۔ میرے نبی رکوع دے اندر بھی یہ تسبیحاں پڑھ دے، میرے نبی سجدیاں دے اندر بھی یہ تسبیحاں پڑھ دے، سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی۔ اللہ تو اپنیاں تعریفاں نال پاک ہے، اللہ تیریاں ہی تسبیحاں نے، اللہ میں تیریاں ہی حمداں بیان کرنا، ربا تیریاں ہی تسبیحاں بیان کرنا، ربا تیریاں ہی تعریفاں بیان کرنا۔ اللہم اغفر لی، عرش والیا میں محمد نو معاف فرما دے۔ میرے پیغمبر علیہ السلام دے اوپر اس سورت نو رب نے اتار کے اے دس دیتا ہے، سونیا ہن تواڈی موت دا وقت قریب آ گیا ہے، اللہ کول واپسی جان دیاں تیاریاں کر لو۔ میرے پیغمبر علیہ السلام انج مینا دے اندر موجود نے، اور جیڑے کہندے ہو کہ نبی پاک فوت نہیں ہو سکدے، میں نہ کدی نبی علیہ السلام نو پوچھ کے تے ویکھ، میرے پیغمبر علیہ السلام مینا دے اندر موجود نے، آیتاں اتر چکیاں نے، سورتاں نازل ہو چکیاں نے، میرے نبی نو موت دیاں خبراں دے دتیاں گئیاں نے، میرے پیغمبر نو اشارے کر دیتے گئے نے، تے میرے پیغمبر سواری دے سوار نے، تے آپ فرماندے نے او میرے صحابہ خذو انی مناسککم، میرے کولوں حج دے طریقے سکھ لو، میرے کولوں عبادتاں دے طریقے سکھ لو، میرے کولوں ایتھے مینا دے اندر جیڑیاں عبادتاں کرنیاں نے او دے طریقے سکھ لو۔ اللہ دے نبی کی گل ہے؟ فرمایا ہو سکدا ہے اوندے سال نو میں تواڈے نال ایتھے نہ ہوواں، ہو سکدا ہے میں اوندے سال نو حج نہ کر سکاں، ہو سکدا ہے میں ایتھے موجود نہ ہوواں۔ میرے پیغمبر علیہ السلام اپنی موت دے اشارے فرما رہے نے، ایک بی بی آ جاندی ہے، ایسے میدان وچ میرے نبی موجود نے، حج دا موقع ہے، تے آ کے آندی ہے محبوب جی میں ایک مسئلہ پوچھن واسطے آئی ہاں، مینوں مسئلہ دس دیو۔ میرے پیغمبر علیہ السلام نے مسئلہ دسیا ہے، جان لگی ہے واپس، پھر مڑ کے آ جاندی ہے، آندی ہے جی ایک گل اور میرے ذہن میں آئی ہے۔ آپ فرماندے نے کیڑی گل؟ آندی ہے اللہ دے نبی اگر پھر مینوں لوڑ پوے تے میں واپس مسئلہ پوچھنا وا، تانوں ایتھے نہ پاواں۔ اللہ دے نبی پھر میں کدے کولوں مسئلہ پوچھاں، اور جے میرے نبی نے فوت نہ ہونا ہوندا، آپ فرماندے بی بی جدوں بھی آئیں گی میں ایتھے ہی ہوواں گا، جدوں بھی آئیں گی میں مدینہ ہی ہوواں گا، جدوں بھی آئیں گی میں مسجد نبوی جی ہوواں گا، جدوں بھی آئیں گی میں گھر ہی ہوواں گا۔ پر میرے نبی نے نہیں آکھیا، کیونکہ میرے نبی تے اگے جان دیاں تیاریاں چ نے۔ آپ فرماندے نے بی بی دوبارہ آویں تے مینوں نہ پاویں تے مسئلہ ابو بکر کولوں پوچھ لئی، اگر آویں تے منوں نہ پاویں مسئلہ ابو بکر صدیق کولوں پوچھ لئی۔ میرے پیغمبر علیہ السلام اپنی وفات دے اشارے دے رہے نے، میرے پیغمبر حج کر کے واپس آ جاندے نے، ذی الحج دا مہینہ ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام واپس آ گئے، محرم دا مہینہ چڑھ جاندا ہے۔ اور لوگوں پھر میں ایک گل سنانا چاہنا،
10 محرم آ جاندی ہے میرے نبی ہر سال 10 محرم دا روزہ رکھ دینے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو صحابہ کہندے نے سونیا تسی بھی 10 محرم دا روزہ رکھ دے ہو یہودی بھی 10 محرم دا روزہ رکھ دینے نالے فرماندے ہو کہ یہودیاں دی مخالفت کریا کرو نالے آپ یہودیاں والے اس روزے دے دن تسی بھی روزہ رکھ دے ہو تے میرے پیغمبر کی فرماندے نے صحیح مسلم دی روایت دے لفظ جے لائن بکیتو اگر میں اوندے سال نو زندہ رہا لائن بکیتو اگر میں اوندے سال نو زندہ رہا لا سومن نتاسیا میں نامی دا روزہ بھی رکھاں گا میرے پیغمبر علیہ السلام اشارے دے رہے نے اگر میں اوندے سال زندہ رہا اور جے میرے نبی نے زندہ ہی رہنا سی پھر اے گل کہن دی کی لوڑ سی پھر تے آپ فرمان دے میں اوندے سال نامی دا ہی روزہ رکھاں گا پر میرے نبی نے یہ نہیں آکھیا آپ فرمان دے نے لائن بکی تو اچھا جے میں اوندے سال زندہ رہا جے اوندے سال میری زندگی بچی جے اوندے سال نو میں حیاتی میری ہوئی پھر میں نامی دا روزہ رکھاں گا میرے پیغمبر علیہ السلام اشارے دے رہے نے اور لوگوں میں دنیا چھڑ کے جانا جے میں دنیا تو چلے جانا جے میرے پیغمبر علیہ السلام اینا دنہ دے اندر ہی ایک دن چلے جاندے نے کتھے احد دے شہداء دے میدان میں چلے جاندے نے او مدینہ ویکھن والے ہو آج بھی شہداء دیاں قبراں اس میدان میں موجود نے میرے پیغمبر علیہ السلام اوتھے چلے جاندے نے میرے نبی کنی دیر تک اوتھے کھلو کے دعاواں انہاں واسطے کر دے رہے آپ فرماندے نے او شہداء او دے شہیدو تسی ساڈے تو پہلا دنیا تو آ گئے ہو تسی فتنیاں تو بچ گئے ہو ہون تے ہنیری رات دی طرح فتنے در فتنے آ رہے نے تسی ساڈے تو پہلا آ گئے ہو تسی فتنیاں تو محفوظ ہو گئے ہو تے نال ہی میرے نبی فرماندے نے اسی بھی تواڈے والا آن والے ہاں اسی بھی پلٹن والے ہاں صحابہ فرماندے نے میرے پیغمبر علیہ السلام نے احد دے میدان میں کھلو کے انہاں شہیداں واسطے انج دعا کی تھی جویں کوئی رخصت ہو رہا ہوندا ہے جویں کوئی ودیا ہو رہا ہوندا ہے میرے پیغمبر دیر تک اوتے کھلو کے انہاں واسطے دعاواں کردے رہے پھر میرے پیغمبر علیہ السلام ایک دن جنت البقیع وچ بھی چلے جاندے نے انہاں واسطے بھی میرے نبی نے دعاواں فرمائیاں حتیٰ کہ میرے پیغمبر ایک دن اپنے منبر تے کھڑے ہو کے واز فرما رہے نے صحیح روایت دے لفظ نے صحابی کہندے سونیا اج تے تساں انج دا واز فرمایا ہے جویں کہ کوئی بندہ رخصت ہون والا واز کردا ہے جویں کوئی چھڈ کے جان والا واز کردا ہے اج تے تسی انج دا واز فرمایا ہے سونیا سانو کوئی نصیحت فرما دیو اور میرے پیغمبر علیہ السلام اپنی زندگی دے اندر اپنی موت دیاں خبراں دے رہے نے اپنی موت دے اشارے دے رہے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا محرم بھی گزر جاندہ ہے سفر دا مہینہ بھی میرے نبی دا گزر جاندہ ہے سفر دے مہینے دیاں آخری تاریخاں نے میرے پیغمبر علیہ السلام ایک صحابی دا جنازہ پڑھنے واسطے جاندے نے جنازہ پڑھ کے میرے پیغمبر علیہ السلام واپس آندے نے تے میرے نبی دے سر دے اندر درد شروع ہو جاندہ ہے میرے پیغمبر علیہ السلام دا جسم تپنا شروع ہو جاندہ ہے بخار میرے نبی نو چڑھنا شروع ہو جاندہ ہے تے آپ گھر آئے نا جی تو جنازہ پڑھ کے تے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیٹھیاں نے آپ فرماندے نے عائشہ آج تے میرے سر وچ بڑا درد ہے آج میرے سر دے اندر بڑی تکلیف ہے اماں جان فرماندیاں نے محبوب جی تو آڈے سر وچ درد ہے تے درد تے میرے سر وچ بھی ہو رہی ہے اللہ دے نبی مینوں بھی سر درد ہو رہی ہے انہیں ایتھے پھر لفظ سنیا جے ذرا تے آمنال صحیح
بخاری دی روایت ہے اللہ دے نبی اگو جواب کی دیندے نے آپ فرماندے نے عائشہ لئن مت قبلی لغسلتک وکفنتک ودفنتک او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے عائشہ اچھا تیرے سرج بھی درد ہو رہے ہیں تے عائشہ جے تو میرے تو پہلا فوت ہو گئی لَإِن مُتَّ قَبْلِي لفظاں دے غور کرنا لَإِن مُتَّ قَبْلِي اگر تو میرے تو پہلے فوت ہو گئی کی مطلب ہے میں بھی فوت ہونا ہے پر جے تو میرے تو پہلا فوت ہو گئی میں بھی دنیا تو جانا ہے پر جے تو میرے تو پہلا دنیا تو ٹر گئی تے پھر لگا سال تو کے تینوں غسل میں آپ دیاں گا وکفن تو کے تینوں کفن میں آپ پاواں گا ودفن تو کے میں تینوں آپ قبر وچ اتاراں گا یہ تے ایک مسئلہ میں حل کردا جاواں آج جیڑے مولوی آندے نے کہ جناب جی تو بی بی فوت ہو جائے تے خامد نیڑے نہیں لگ سکدا بی بی دی چار پائی نو ہاتھ نہیں لا سکدا او دا چہرہ نہیں بیک سکدا او نو جناب چھو نہیں سکدا حرام ہو گئی ہے نکاح ٹوٹ گیا ہے او جاہلو قرآن پڑھو میرے نبی دی سیرت پڑھو کیوں جہالت پھیلا رہے ہو میرے پیغمبر علیہ السلام فرما رہے نے عائشہ اگر تو میرے تو پہلے فوت ہو گئی تینوں غسل آپ دیاں گا کفن آپ پاواں گا دفن آپ کراں گا تے جے حرام ہی ہو جانی سی جے حرام ہی ہو جانی سی پھر میرے نبی غسل دے سکدے میرے نبی کفن پا سکدے میرے نبی ہاتھی دفنا سکدے نہیں میرے نبی دے قول و فعل وچ تضاد نہیں ہو سکدا میرے پیغمبر فرما گئے نے اے عائشہ جے تم میرے تو پہلا فوت ہو گئی تینوں غسل میں آپ دیاں گا کفن آپ پاواں گا دفن آپ کراں گا ارے دلیل اس بات دی کہ بیوی فوت ہو جائے تے حرام نہیں ہوندی اوے خامن دا سب تو زیادہ حق ہے کہ بیوی دے سارے معاملات اگے اگے ہوئے آپ غسل دین دی کوشش کرے جے دے سکدا ہے نہیں دے سکدا تے وکری گل ہے آپ اگے ہو کے کفن پہنائے وہ دی تدفین میں جب آپ قبر میں داخل ہوئے ایتھے تے جناب 11,000 وولٹ دی بجلی آ جاندی ہے میں جنازے تے گیا تے ایک بندہ میں پوچھیا اے بی بی دا جنازہ جی دا پڑھوایا جے اے دا خامند کتھے وے ادھر بندہ تعزیت ہی کر لے آندے نے او قبرستان دی نکرے کھلوتا ہے میں انہوں جا کے پوچھیا تو ایتھے کھلو رہے ہیں اوتھے تیرے بیوی دی قبر تیار ہو رہی ہے تدفین ہو رہی ہے آندے مینوں تے انہاں مولویاں آکھیا تو نیڑے نہیں آنا تو قبر دے نیڑے میں نہیں آنا آندے نے علم بڑا پھیل گیا ہے ویکھو جہالت ہائے ہائے میرے پیغمبر فرما رہے ہیں اگر تو میرے تو پہلے فوت ہو گئی صحیح بخاری دی روایت تے ایتھے بڑا رول ہے اسی علی دے منن والے ہیں علی دے منن والے ہیں اوے خاک منن والے ہو تو انہوں تے پتہ ہی نہیں حضرت علی دی تعلیمات کی نے اما جی فاطمہ فوت ہوئیاں غسل حضرت علی نے آپ دیتا تو آنا نیڑے نہ لگی ایتے حضرت علی غسل آپ دے رہے نے اما جی فاطمہ نو اور اما جی فاطمہ دی وصیت سی کہ علی غسل دین میں نو اللہ اللہ میں دس کی رہا میرے پیغمبر اپنی وفات دیا خبریں دے رہے نے عائشہ جے تو میرے تو پہلا فوت ہو گئی تے میں سارے تیرے کام آپ کراں گا تے اما جی عائشہ آگو فرمان دیا نے بی بی جی سی عورت سی نا تے نالے ہے بھی لاڈلی بی بی سی فرمان لگیاں ہو تسی تے ہی چاندے ہو کہ میں مران تے میری تھا اور نکاح کر کے بیوی لے وہ تے میرے نبی اگو مسکرا پے تے آپ نے ہنس کے گل ٹال چھڑی اے بیماری میرے پیغمبر علیہ السلام دی دا آغاز ہویا اے ہوئی بیماری میرے نبی دی وفات دا سبب بنی آپ علیہ السلام نے بخار چڑھے ہے بخار دی حالت دی اندر میرے نبی مسجد جا رہے نے
نمازاں پڑھا رہے ہیں صحابہ نو اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ نے اپنی زندگی دے آخری ہفتہ ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی وفات تو ایک ہفتہ پہلے دی گل ہے آخری ہفتہ شروع ہونے والا ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ روز پوچھتے نے این انا غدن این انا غدن کل میری واری کیڑی بیوی دے گھر وچ کل میری واری کیڑی بیوی دے گھر وچ تے ساریاں بیویاں سوچیا میرے نبی جو روز روز پوچھتے نے کل میری واری کتل ہے کل میری واری کتل ہے ہو سکتا ہے نبی علیہ الصلوۃ والسلام کسی ایک جگہ تے قیام کرنا چاہ رہے ہون انہاں مشورہ کر کے نبی علیہ الصلوۃ والسلام نو آکھیا سونیا جتے تواڈا جی کر دے تسی اوتھے رہ لو سانو کوئی اعتراض نہیں سانو کوئی پرابلم نہیں تے میرے پیغمبر فرماندے نے اچھا مینو عائشہ دے گھر لے چلو اللہ دے پیغمبر علیہ السلام اما جی عائشہ دے گھر وچ تشریف لے آوندے نے آخری ہفتہ میرے نبی نے اما جی عائشہ دے گھر وچ زندگی گزاری ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی وفات تو 5 دن قبل دا واقعہ ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام بے ہوشی میرے پیغمبر دی طبیعت بڑی خراب ہے آپ نو بخار دی بڑی شدت ہے تے میرے پیغمبر فرماندے نے 7 مشکاں دا 7 کنویاں دا پانی لے کے آؤ میرے تے پانی پاؤ تاکہ میرا بخار کم ہوئے میں مسجد دے اندر جا کے اپنے صحابہ نو میں انہاں نو کچھ نصیحتاں فرمانا چاہنا میں اپنے صحابہ نال گل بات کرنا چاہنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطے 7 کنویاں دا پانی اکٹھا کیتا جاندا ہے آپ نو ایک ٹپ دے اندر بٹھا دیتا جاندا ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے اوتے ایک مشک پانی پائی جاندی ہے پھر دوسری پانی پائی جاندی ہے پھر تیسری مشک پانی دا پایا جاندا ہے پھر چوتھی پھر پنجویں حتیٰ کہ 7 مشکاں پانی دیاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے گرا دتیاں جاندیاں نے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے بس کرو میرے پیغمبر دی طبیعت خچ ہلکی ہو جاندی ہے بخار کچھ کم ہو جاندہ ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے سر تے پٹی بننی ہے سر درد دی وجہ تو بخار دی شدت دی وجہ تو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام کولوں چلیا نہیں جاندا آپ صحابہ دے سہارے مسجد دے اندر تشریف لے گئے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے نماز پڑھائی ہے نماز پڑھا کے اللہ دے پیغمبر علیہ السلام منبر تے بیٹھ جاندے نے آپ منبر تے بیٹھ کے تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے او میرے صحابہ جے میں کسے دا کوئی آنا پیسہ دینا جے میں کسے دا کوئی درہم دینار دینا آج میرے کلو مطالبہ کر لو میں کل قیامت نو رب دے سامنے جواب نہیں دے سکاں گا آج میرے کلو مطالبہ کر لو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اعلان فرما رہے نے ایک صحابی اٹھیا آندا سونیا 3 درہم میں تواڈے کولو لینے نے تساں میرے 3 درہم دینے نے آپ فرماندے نے اپنے چاچے دے پتر بھرا نو 3 درہم دے دیتے جان میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اینی دیر نو پھر نماز دا وقت ہو جاندا ہے آپ نے پھر نماز پڑھائی ہے نماز پڑھا کے میرے نبی پھر منبر تے بیٹھ جاندے نے آپ نے پھر اسے گل نو دہرایا ہے اگر کسے میرے کولو بدلہ لینا ہے تے لے لو اگر کسے میرے کولو کوئی آنا پیسہ لینا ہے تے لے لو میں اللہ دے سامنے جا کے جواب نہیں دے سکدا او لوگو مینوں دسو نا کیڑیاں گلاں دیاں نشانیاں نے اے میرے پیغمبر کیڑی بات دے اشارے دے رہے نے ایک روایت چوندے ایک صحابی اٹھ پیندا ہے آندا سونیا اونے موقع غنیمت جانے ہیں آندا سونیا بدر دے میدان دے اندر تسی صفاں بنا رہے سو تساں میری کمر تے چھڑی لگائی سی اللہ دے نبی میں آج بدلہ لینا چاہنا ہاں آپ فرماندے نے آج بدلہ نہیں لے اے اگے ودیا صحابہ دیاں اکھاں جو غصہ
आ जाता है, तलवारां तक हाथ पहुंच जाते ने। मेरे पैगंबर फरमाते ने, ओ मेरे सहाबियो इनू आउण दिओ, इनू बदला लैन दिओ। मैं मुहम्मद कल क़यामत नूं अल्लाह दे सामने जवाब नहीं दे सकदा। ये अगे वधिया आंदा, सोनिया जदों तुसां मेरी कमर ते छड़ी लगाई, मेरी कमर नंगी सी, तुहाडी कमर ते कपड़ा है। मेरे पैगंबर ने चादर पिछां सुट दी है। आप फरमांदे ने, हाँ सोनिया बदला ले लै, मुहम्मद अज दुनिया ते बदला देना चाहता है। ये अगे वधिया, इन्हें मेरे पैगंबर नूं जफा मार लिया ते मेरे नबी दी कमर उत्ते बोसे देंदा जा रहा है, मेरे नबी दी कमर चुमदा जा रहा है। आंदा महबूब जी मैं एडा गुस्ताख ते नहीं कि तुहाडे कोलों बदले लवां, मैं ते चाहना सा मेरे लब तुहाडे जिस्म नाल छू जान, अल्लाह इन्हां ते जहन्नम दी अग हराम कर छड़े। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम उठे ने ते आप घर आ जाते ने। मगरब की नमाज का वक़्त होया, मेरे नबी फिर मगरब पढ़ान आउंदे ने और आपने उस दिन मगरब की नमाज के अंदर सूरह मुरसलात पढ़ी है। ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नमाज पढ़ा के वापस चले जाते ने। ते इशा दी नमाज का वक़्त हुंदा है, मेरे नबी की तबीयत ज़्यादा खराब हो जाती है। हज़रत अब्दुल्ला इब्ने अब्बास रज़ी अल्लाह ताला अन्हो ए बयान करते ने, यौमुल खमीस व मा यौमुल खमीस, और जुमेरात का दिन, केड़ा जुमेरात का दिन, इश्तद्दा मरज़ रसूलिल्लाह, जिदन अल्लाह दे रसूल दियां बीमारियां तेज हो गईयां, जिदन अल्लाह दे रसूल दियां बीमारियां सख्त हो गईयां, शिद्दत इख्तियार कर गईयां। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम उठे ने, आप फरमांदे ने लोकां नमाज पढ़ लई, नहीं अल्लाह दे रसूल तुहाडे इंतजार विच बैठे ने। फरमाया मैनू मैनू गुसल दिओ, मैनू वुजू करवाओ ताकि मैं जाके नमाज पढ़ावां। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नू पानी दिता जांदा है, आप वुजू करते ने, गुसल करते ने, आप उठन लगते ने, फिर गशी तारी हो जाती है। मेरे पैगंबर अलैहिस्सलाम गिर जाते ने। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नू फिर होश आउंदा है। आप फरमांदे ने लोकां नमाज पढ़ लईए, नहीं अल्लाह दे रसूल तुहाडे इंतजार विच बैठे ने। आप फरमांदे ने मैनू वुजू करवाओ, वुजू करवाया जाता है। आप उठन लगते ने, फिर गशी तारी हो जाती है, फिर बेहोश हो जाते ने। फिर मेरे नबी नू होश आउंदा है। फरमाया क्या लोकां नमाज पढ़ लई है? नहीं अल्लाह दे रसूल तुहाडे इंतजार विच बैठे ने। फरमाया मैनू वुजू करवाओ, मैं जाके लोकां नू नमाज पढ़ावां। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नू फिर वुजू करवाया जाता है। आप फिर उठन लगते ने, फिर गशी तारी हो जाती है, फिर मेरे नबी बेहोश हो जाते ने। होश आउंदा है ते आप फरमांदे ने अज मेरे कोलों नहीं उठिया जा रहा, अज मेरे कोलों मस्जिद जान नहीं हुंदा। मुरू अबा बकरिन फलयुसल्लि बिन्नास, अबू बकर नू आखो लोकां दी नमाज पढ़ा देवे। ओ यार रबीउल अव्वल दा महीना चढ़ चुके है, रबीउल अव्वल दा महीना, मेरे नबी बीमारी दे अंदर ने, मेरे नबी तकलीफ दे अंदर ने, मेरे नबी को उठिया नहीं जा रहा, मेरे नबी को नमाज नहीं पढ़ाई जा रही। और रबीउल अव्वल दा महीना मेरे नबी तकलीफ विच गुजार रहे ने। अज दा आशिक भंगड़े पा के गुजार रहे हैं, अज दा आशिक झंडियां ला के गुजार रहे हैं, अज दा आशिक गाने चला के गुजार रहे हैं, अज दा आशिक राह बंद करके गुजार रहे हैं। और जालिमा तू कादा मेरे नबी नाल प्यार करना, जेड़ा महीना मेरे नबी दी तकलीफ विच गुजरे है, तू उसे महीने जब भंगड़े पा रहे है, मैं तेनू नबी दा सज्जन आखां या नबी दा दुश्मन आखां? मेरे पैगंबर फरमांदे ने अज नहीं उठिया जांदा। मुरू अबा बकरिन फलयुसल्लि बिन्नास। ते एक गल जेड़ी रह गई है, मेरे पैगंबर जदों नमाज पढ़ा के बैठे ने ते आप फरमांदे ने मेरे सहाबा बैठे ने हमातन सिरापा गोश बन के मेरे नबी दियां गल्लां सुन रहे ने। आप फरमांदे ने मेरे सहाबा, एक बंदा है जिन्हों अल्लाह ने इख्तियार दिता है, एक बंदा है जिन्हों रब ने इख्तियार दिता है, चाहे ते दुनिया ते रह ले, चाहे ते अर्श वाले कोल चला जाए। फख्तारा मा इंदहू, उन्हें दुनिया छड़ के रब कोल जान नू पसंद कर लिया।
ایک بندے نو رب نے اختیار دیتا ہے، اے صحابہ نو میرے نبی کہہ رہے ہیں، ایک بندے نو رب نے اختیار دیتا ہے، چاہے تے دنیا تے رہ لے، چاہے تو رب کول چلا جائے، انہیں اللہ کول جان نو پسند کر لیا ہے۔ تے میرے نبی دا یار ابو بکر ایک پاسے بیٹھے نے تے رو رہے نے۔ حضرت صحابہ فرماندے نے اب دیکھو ایس شیخ نو، شیخ عربی جو بڑھے نو آندے نے، ایس بڑھے نو کی ہو گیا ہے، ایس شیخ نو کی ہو گیا ہے؟ میرے نبی دے خبر دے رہے نے کسے دے بارے کہ اللہ نے انہوں اختیار دیتا ہے، چاہے تے دنیا چ رہے، چاہے تے رب کول چلا جائے۔ اے بڑھا روئی ہوندا ہے، نالے آندا فدا کا بھی و امی، فدا کا بھی و امی، سونیا میرے ماں پیو تواڈے تے قربان، سونیا میرے ماں پیو تواڈے تے قربان، سونیا میرے ماں پیو تواڈے تے قربان۔ نالے روئی جا رہے ہیں، نالے آندے جا رہے ہیں، محبوب جی میرے ماں پیو تواڈے تے قربان۔ تے اللہ دے پیغمبر علیہ السلام دی جدو چند دن بعد وفات ہوئی، سارے نو پتہ لگ گیا کہ جیڑی گل دی ابو بکر نو ادوں سمجھ آئی سی اور سانو سمجھ نہیں آ سکی۔ اللہ دے نبی دی وفات دیاں خبراں آپ دے رہے سن، آپ اپنی وفات دیاں خبراں سنا رہے سن، آپ نو رب نے اختیار دیتا، آپ نے اللہ کول جانے نو پسند کر لیا ہے۔ میرے پیغمبر گھر آ جاندے نے، نماز پڑھان نہیں جایا جاندا۔ اللہ دے پیغمبر علیہ السلام وفات تو ایک دن پہلے یا 2 دن پہلے یا سوموار نو میرے نبی فوت ہوئے نے، یا ہفتے دا دن ہے یا اتوار دا دن ہے، اللہ دے پیغمبر علیہ السلام نے اپنی طبیعت جو کچھ تخفیف محسوس کی تھی ہے، آپ فرماندے نے مینو مسجد دے اندر لے چلو۔ 2 صحابہ حضرت علی تے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہما نے میرے نبی نو کندھیاں دا سہارا دیتا ہے، مسجد لے کے جا رہے ہیں۔ اے لوگو حدیث وچ موجود ہے اللہ دے نبی قدمہ دے پار پاندے ہی نہیں، میرے نبی دے پیراں چ ہمت ہی کوئی نہیں، زمین دے پیر رگڑ دے جا رہے ہیں، لکیراں بندیاں جا رہیاں نے۔ میرے پیغمبر علیہ السلام نو صحابہ اس حالت وچ مسجد وچ لے جاندے نے تے میرے پیغمبر جدوں مسجد وچ گئے، حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ امامت کروا رہے نے، فوراً پیشاں ہون لگ دے نے۔ میرے نبی فرماندے نے ابو بکر اپنی جگہ تے ہی کھڑا رہو، فرمایا مینوں ابو بکر دے نال بٹھا دیو۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دے کھبے پاسے میرے نبی پاک نو بٹھا دیتا جاندا ہے۔ نبی علیہ السلام بیٹھ کے نماز پڑھانا شروع کر دیندے نے، آپ ابو بکر نو نماز پڑھا رہے نے، ابو بکر صحابہ نو نماز پڑھا رہے نے، صحابہ ابو بکر دی اقتدا کر رہے نے، ابو بکر میرے نبی دی اقتدا کر رہے ہیں۔ اللہ اے منظر نبی دی وفات تو ایک دن پہلے تو کیوں وکھایا؟ فرمایا میں دنیا والیاں نو دسنا چاہنا سا کہ میرے نبی نے آپ نال بہ کے ابو بکر کولو امامت کروائی، آپ نال بہ کے ابو بکر کولو امامت کروائی تاکہ میرے بعد ابو بکر دی امامت تے کوئی اختلاف نہ روے۔ جے آج کوئی کردہ ہے تے بے وقوف جہل ہے، وگرنہ کسے صحابی نے حضرت ابو بکر رضی اللہ عنہ دی امامت تے خلافت تے اختلاف نہیں کیتا۔ ایویں لوگ رولا پاندے نے کھو لئی۔ اور جدو میرے نبی نے حضرت ابو بکر نو اگے کر کے امام بنایا، کیا ادو حضرت علی موجود نہیں سن؟ کیا حضرت عباس موجود نہیں سن؟ کیا حضرت عثمان موجود نہیں سن؟ کیا حضرت عمر موجود نہیں سن؟ سارے موجود سن۔ انہاں دی موجودگی چ میرا نبی ابو بکر نو اگے کر رہا، کیوں؟ میرا نبی انہاں نو امام بنا رہا۔ کی بنا رہا ہے؟ اور جنہوں میرا نبی امام بنائے او دی امامت شک ہو سکدا نہیں ہو سکدا۔ میرے پیغمبر نے نماز پڑھی ہے، ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی اقتدا کر رہے ہیں، صحابہ ابو بکر دی اقتدا کر رہے ہیں، نماز مکمل ہو گئی ہے، میرے پیغمبر گھر واپس آ گئے۔ اے تو بعد کوئی نماز میرے نبی پڑھن مسجد جا ہی نہیں سکے۔ اللہ دے نبی دی طبیعت بہتر ہوئی نہیں، حتیٰ کہ سوموار دا دن آ جاندے
اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنی وفات تو ایک دن پہلے کچھ وصیتاں فرمائیاں، اور مال مال کرن والے ہو، پیسہ پیسہ کرن والے ہو، مال دی خاطر سکے بھرا تے بہنا چھڈن والے ہو۔ ویکھو ابو بکر رضی میرے پیغمبر علیہ السلام اپنی وفات تو ایک دن پہلے کی کرتے ہیں؟ فرمایا میرے سارے غلام آزاد نے، میرے سارے غلام آزاد نے، 7 دینار گھر وچ پے نے، فرمایا صدقہ کر دیو۔ حتیٰ کہ میرے نبی نے جڑیاں تلواراں تے زرہ گھر وچ پئیاں نے، جنگ دا سامان، فرمایا اے بھی مسلماناں واسطے وقف کر دیو۔ اللہ دے نبی سارا کچھ ہی دیندے جا رہے ہو۔ فرمایا میں رب کو جا رہا ہوں، میں سونے دا بوجھ لے کے نہیں جانا چاہتا، میں دنیا دے مال دا بوجھ لے کے نہیں جانا چاہتا۔ غلام آزاد کر دیتے، سونا تقسیم کروا دیتا، جناب سارا اسلحہ مسلمانوں واسطے وقف فرما دیتا۔ رات پہ جاندی ہے، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے گھر دے اندر دیوے وچ پان جوگا تیل بھی کوئی نہیں، میں گوانڈن کو ادھارا تیل لیا ہے، مینوں تیل دے دے، میں جاندی وار اپنے نبی دا چہرہ تے ویکھ لواں، میں دیوا بال کے اپنے نبی دیاں رج رج کے زیارتاں دے کر لواں۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے گوانڈن کو ادھار تیل لے کے دیوا بالیا ہے۔ رات گزر جاندی ہے، فجر دی نماز دا وقت ہو جاندا ہے، دن سوموار ہے، ربیع الاول دا مہینہ ہے۔ میرے پیغمبر علیہ السلام فجر دی نماز ویلے صحابہ نماز پڑھ رہے نے، میرے نبی نے پردہ اٹھایا ہے تے صحابہ نو ویکھ کے میرے نبی مسکرا پیندے نے، اور مسکراندے اس گل تے نے اللہ تیرا شکر ہے اے سارے ابو بکر دی امامت تے متفق ہو گئے نے، انہاں ابو بکر نو اپنا امام بنا لیا ہے۔ میرے پیغمبر مسکراندے نے، حدیث وچ ہوندا ہے جدوں نبی علیہ السلام مسکرا رہے نے صحابہ ایڈے خوش ہوئے، اتنے خوش ہوئے کہ اللہ دے نبی مسکرا رہے نے، اے دا مطلب ہے آپ دی طبیعت بہتر ہو گئی ہے، آپ دی صحت کچھ بہتر ہو گئی ہے۔ تے صحابہ قریب ہے کہ صحابہ نماز تروڑ کے نبی علیہ السلام دے کول آ جان، میرے پیغمبر اشارہ کر دینے نماز مکمل کر لو، نماز مکمل کر لو۔ آپ نے پردہ تھلے چھوڑ دیتا ہے تے میرے پیغمبر علیہ السلام آ کے بستر تے لیٹ جاندے نے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے گھر وچ حضرت فاطمہ ہوندیاں نے، میرے نبی انہاں نوں قریب کر لیندے نے، آپ قریب کر کے ایک گل کردے نے، اما جی فاطمہ رون لگ پیندیاں نے، پھر میرے نبی قریب کردے نے، پھر ایک گل کردے نے، اما جی فاطمہ ہسن لگ پیندیاں نے۔ اما عائشہ فرماندیاں نے میں کیا نہیں فاطمہ مینوں دس نا نبی پاک نے تینوں کی آکھیا ہے؟ فرماندیاں نے جدوں پہلا مینوں نبی پاک نے قریب کیتا تے آپ فرماندے نے فاطمہ میریاں تیریاں جدائیاں دا ویلا قریب آ گیا ہے، فاطمہ میں دنیا چھڈ کے جا رہا ہاں تے میں چونکہ اولاد ساں بیٹی ساں میں رون لگ پئی تے نبی پاک نے پھر مینوں قریب کیتا، فرمایا فاطمہ پریشان نہ ہو، جدائیاں دا ویلا لمحہ نہیں، سب تو پہلا میرے خاندان وچوں تو ہی مینوں آ کے ملے گی۔ اللہ دے پیغمبر علیہ السلام یہ بھی فرماندے نے فاطمہ پریشان نہ ہو، اللہ تینوں جنتیاں عورتاں دا سردار بنائے گا۔ فرمایا اس گل تو میں ہسن لگ پینی ہاں، اے میرے نبی اپنی موت دیاں بشارتاں دے رہے ہیں، اپنی موت دیاں خبراں سنا رہے ہیں۔ اما جی فاطمہ رضی اللہ تعالی عنہا کول کھلوتیاں نے، میرے پیغمبر دی تکلیف ودی جا رہی ہے، حتیٰ کہ بخاری دی روایت ہے آپ فرماندے نے او جڑا خیبر دے میدان وچ زہریلا گوشت میں کھادا سی، اس گوشت دی وجہ تو اج میریاں انتڑیاں کٹیاں جا رہیاں نے، اج میں تکلیف محسوس کر رہا، میرے پیغمبر علیہ السلام دی تکلیف ودی جا رہی ہے تے اما جی فاطمہ کول کھلوتیاں نے، فرماندیاں نے واہ کر بابا، واہ کر بابا، ہائے میرے ابا جی نو اج کنی تکلیف ہے، ہائے میرے ابا جی نو اج کنا درد ہے تے میرے پیغمبر فرماندے نے لیسا کربن علی ابی کے بعد الیوم، فاطمہ پریشان نہ ہو، آج تو بعد تیرے باپ دی کوئی تکلیف باقی نہیں رہے گی، آج تو بعد تیرے باپ دی
کوئی تکلیف کوئی درد باقی نہیں رہے گا۔ اما جی فاطمہ رضی اللہ تعالی عنہا نو میرے پیغمبر جواب دیندے نے، تھوڑی دیر گزر دیے سورج چڑھنا شروع ہو جاندہ ہے، چاشت دا ویلا قریب ہے، تے میرے پیغمبر علیہ السلام دی حالت زیادہ بگڑنی شروع ہو جاندی ہے، آپ علیہ السلام دے اتے نزادہ وقت شروع ہو جاندہ ہے۔ میرے پیغمبر علیہ السلام کول پانی دا پیالہ پہ ہے، کڑی مڑی آپ ہاتھ گلا کرتے ہیں، اپنے چہرے تے پھیر دے ہیں، تے آپ فرماندے ہیں لا الہ الا اللہ سکرات الموت، لا الہ الا اللہ اللہ سکرات الموت۔ آپ فرماندے ہیں اللہ تو علاوہ کوئی معبود نہیں، موتیاں بڑیاں سختیاں نے، موتیاں بڑیاں تکلیفاں نے۔ میرے پیغمبر بار بار لفظ دہران دے جا رہے ہیں۔ اما جی عائشہ فرماندیاں نے میں جدو محسوس کیتا تے میں اللہ دے نبی دے پیچھے بہ جانی ہاں، آپ نو اٹھا کے میں اپنے سینے دے نال ٹیک لگا دیتی ہے تے میرے پیغمبر علیہ السلام دے لب پہ ہلتے نے، میں کان قریب کیتے، میں کیا میں سنا تے صحیح نبی پاک کی فرما رہے ہیں تے میرے پیغمبر آندے نے پہ مان نبیین والصدیقین والشہداء والصالحین، نبیان دا ساتھ، صدیقان دا ساتھ، شہیدان دا ساتھ، صالحین دا ساتھ۔ اما جی فرماندیاں نے میں نو پتہ لگ گیا ہونے اس ویلے میرے نبی نو فیر اختیار دیتا گیا ہے، سونیا حالے بھی جے دنیا تے رہنا چاندے ہو تے رہ لو، ساڑھے کو لاؤنا چاندے ہو تے آ جاؤ۔ میرے نبی نے سانو چھڑنا پسند کر لیا ہے، نبیان دا ساتھ اللہ کو لو منگ لیا ہے، صدیقان دا ساتھ اللہ کو لو منگ لیا ہے۔ تے میرے پیغمبر علیہ السلام ایسے کیفیت دی اندر انج اپنی انگلی آسمان وال کرتے ہیں تے آپ فرماندے ہیں اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی۔ اما جی فرماندیاں نے دو دفعہ میرے نبی نے لفظ آکھے نے، تیجی وار میرے نبی کہہ رہے ہیں، آواز مدم ہو جاندی ہے، ہاتھ تھلے ہونا شروع ہو جاندہ ہے، ہونٹ ہلنے بند ہو جاندے ہیں، تے چھے میں نظر ماری تے میرے نبی اللہ نو پیارے ہو چکے ہیں۔ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ ربیع الاول دا مہینہ دن سوموار دائی، اما جی فاطمہ بیوہ ہو، اما جی فاطمہ یتیم ہو گئیاں، اما جی عائشہ بیوہ ہو گئیاں، حضرت حفصہ بیوہ ہو گئیاں، حضرت زینب بیوہ ہو گئیاں، حضرت میمونہ بیوہ ہو گئیاں، اور پوری امت یتیم ہو گئی۔ مدینے دے اندر ہنیرا چھا گیا۔ ربیع الاول دا مہینہ میرے نبی رب کل چلے گئے، تینوں آج خوشیاں چڑیاں نے، تینوں آج پنگڑیاں دی پئی ہے، تینوں آج ڈانس دی پئی ہے، تینوں آج پاڑیاں لگام دی پئی ہے۔ میرے پیغمبر وفات پا جاندے نے، اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ اما جی عائشہ فرما دیا نے میں نبی پاک نو لٹا دیتا ہے، چادر سفید رنگ دی میں اتے پا دیتی ہے، تے اگے ہو کے میں پردہ اٹھا کے تے مسجد نبی صحابہ دا رش لگا ہے، صحابہ میرے نبی دا دروازہ چھڑ دے ہی نہیں، اوتھے ہی بیٹھے نے، فکر لگی ہے پتہ نہیں کی بن جانا ہے، تے پردہ اٹھا کے فرماندیاں نے اے میرے نبی دے یارو نبی فوت ہو گئے۔ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ حضرت انس فرماندے نے جتن میرے نبی مدینے آئے سب تو زیادہ روشن دن ہوئی سی، تے جتن میرے نبی فوت ہوئے مدینے جو ہنیرا چھا گیا، ہنیرا چھا گیا، ہر پاسے غم ہی غم ہے۔ میرے پیغمبر وفات بھاگے نے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدو یہ لفظ سنے نا کہ نبی پاک فوت ہو گئے نے، ہوش و حواس قائم نہیں رہے، تلوار کٹ لئیے میان وچوں کھلو جاندے نے، فرماندے نے جن نے آکھیا میرے نبی فوت ہو گئے نے، عمر دی تون لا دے گا، گردن تن تو جدا کر دے گا۔ نبی پاک فوت نہیں ہوئے، اللہ نو ملن گئے نے، مل کے واپس آن گے، جی میں موسیٰ علیہ السلام اللہ نو کوئے تور تے ملن گئے سن، ان جی میرے نبی بھی ملن گئے نے، واپس آن گے،
خبردار کوئی نہ آکھے نبی پاک وفات پا گئے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آندے نے میرے نبی دے گھر وچ آندے نے، آپ دے چہرے تو کپڑا اتارے ہے، بخاری کی روایت ہے، نالے روئی جاندے نے، نالے فرماندے نے اے میرے محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تو آڈے تے دو موتاں جمع نہیں کرے گا، ایک کوئی آنی سی جڑی آ چکی ہے، رب دو موتاں تو آنو نہیں دے گا۔ نالے بوسا دیندے نے میرے نبی دی پیشانی تھے، نالے روئی جا رہے ہیں، کپڑا اتے دے دیتا۔ ابو بکر باہر آ جاندے نے، عمر نو آگے آندے نے، عمر حوصلہ کر، عمر ہوش کر۔ حضرت عمر فرماندے نے مینوں چھڑ دیو، خبردار کوئی نہ کہ نبی پاک وفات پا گئے نے۔ اوے آؤ دن نہیں جنہ دنہ جو تو لائٹاں لگانا ہے، بتیاں لگانا ہے، چراغاں کرنا ہے، مدینے جو ہنیرا چھایا ہے، ظالمات تینوں لائٹاں لگان دی پئی ہے، تینوں پاڑیاں سجان دی پئی ہے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر نو اوتھے چھڑ دیندے نے، اگے ود جاندے نے، میرے نبی دے منبر تے چڑھ جاندے نے۔ صحابہ دیاں توجہ نظراں ابو بکر وال ہو جاندیاں نے۔ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اج کی آکھن لگے نے تے ابو بکر فرماندے نے او میرے نبی دے یارو من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات۔ آج میرے نبی دی وفات دا اعلان ہو رہا، منبر رسول دا اعلان ہو رہا ہے، من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ او میرے یارو اور نبی دے صحابیوں، جیڑا تواڈے جو نبی محمد دی عبادت کردا سی او جان لوے محمد فوت ہو گئے نے صلی اللہ، تے جیڑا اللہ دی عبادت کردا ہے اللہ زندہ ہے تے ہمیشہ زندہ رہے گا، اللہ نو موت نہیں ہونی۔ تے اس موقع تے نا پھر حضرت ابو بکر اس گل دی دلیل وچ اے ایت پڑھ دینے ما کان محمد وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افا اماتا او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ جدو حضرت ابو بکر ایت پڑھ دینے، حضرت عمر فرماندے نے جدو میں ایت ابو بکر دے کولو سنی میرے کنہ چپائی، میں نو یقین ہو گیا کہ نبی پاک فوت ہو گئے نے۔ عمر اوتھے ڈگ پیندے نے، صحیح بخاری دی روایت ہے، عمر کو کھلوتا ہی نہیں گیا۔ عمر جیسا جری بہادر میرے نبی دا غم برداشت نہیں کر سکے، اوتھے ہی گر جاندے نے، جسم وچ ہمت ہی نہیں رہندی، سکت ہی نہیں رہندی، تے ہر صحابی دی زبان تے اے آیت چل دی ہے بھئی وما محمد الا رسول وما محمد الا رسول۔ میرے پیغمبر فوت ہو گئے، سوموار دا دن ہے، میرے پیغمبر دی سوموار نو بھی میت پئی رہی ہے، منگل نو بھی پئی رہی ہے، بدھ نو میرے نبی نو دفن کیتا گیا ہے، غسل دین دیاں واریاں آئیاں، میرے پیغمبر نو غسل دیتا گیا۔ اختلاف ہویا غسل کپڑے لا کے دینے یہاں کے کپڑیاں سمیت دینے، غیب تو آواز ہوندی ہے خبردار میرے نبی دے کپڑے نہ لایا جے، میرے پیغمبر نو کپڑیاں سمیت غسل دیتا گیا ہے۔ غسل دے کے میرے پیغمبر نو 3 چادراں دا کفن، بولو کنیاں چادراں دا، 3 نال مسئلہ بھی سمجھو، 3 چادراں دا کفن، اور میرے نبی نو پگڑی نہیں پائی گئی، میرے نبی نو ٹوپی نہیں پائی گئی، میرے نبی نو پجامہ نہیں پایا گیا، میرے نبی نو بنیان نہیں پائی گئی۔ آئی تھے بڑے بڑے عاشق نبی پاک علیہ السلام دی سنت دی مخالفت کرتے ہیں، اپنے مردیاں نو پگڑیاں پا کے دب دینے، ٹوپیاں پا کے دب دینے، خلاف سنت ہے، خلاف شریعت ہے۔ میرے نبی نو صرف اور صرف 3 یمنی چادراں، سفید چادراں دے اندر کفن دیتا گیا، 3 چادراں کفن دیاں پہنائیاں گئیاں، میرے پیغمبر علیہ السلام دی میت رکھ دیتی جاتی ہے۔
अम्मा जी आयशा सिद्दीका दे घर दे अंदर ही ने ते जनाजा मेरे नबी दा किसे नहीं पढ़ाया। कोई मेरे नबी दी मैयत दा जनाजा पढ़ाने वास्ते अगे नहीं होया। जनाजा होया किवें होया? 10-10 की तादाद में सहाबा आउंदे जांदे ने, दरूदो सलाम पढ़ के निकलते जाते हैं, ज़ियारत मेरे नबी दियां करते जाते हैं ते दरूदो सलाम पढ़ के निकलते जाते हैं। पहला मेरे पैगंबर थे जनाब मुहाजिर सहाबियां ने ज़ियारत कीतियां, अंसारियां ज़ियारत कीतियां, फिर मर्दां ने ज़ियारत कीतियां, फिर औरतां ने ज़ियारत कीतियां, फिर बच्चियां ने ज़ियारत कीतियां। दरूदो सलाम पढ़ के निकलते जाते हैं। तदफीन का वक्त आ जाता है, बुध का दिन जे तदफीन करनी है। हुण फिर इख्तलाफ हो जाता है तदफीन किथे करनी है। हजरत अबू बकर रजी अल्लाह तआला अन्हु फरमाते ने, मैं नबी अलैहि सलाम को सुनिया, आप फरमाते सन नबी जिथे फौत हुंदे ने उत्थे दफन कीते जांदे ने। बिस्तर मेरे नबी दा उठा के साइड ते कर दिता जाता है, बिस्तर वाली जगह ते कबर खोदी जाती है, लाहत तैयार की जाती है। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नूं उस कबर मुबारक विच रख दिता जाता है। ओ मैनू दसो जिंदा नबी नूं रखिया आ जेड़ा टब्बर आंदा जिंदा ने, ओ कुछ अकल तो कम लवो। मेरे पैगंबर नूं जिंदा नूं दफन किया गया, एडी वड्डी तुसी तोहमत लगांदे हो सहाबा ते। कबर खोदी गई, मेरे नबी नूं रखिया गया, कच्चियां ईटां नाल लाहत दी दीवार बंद की गई, फिर मिट्टी भर के कबर बराबर कर दी गई। ऊंट दी कोहान दी तरह कबर उतो छोटी जी बना दी गई। मेरे पैगंबर अलैहिस्सलाम नूं दफन कर दिता गया है। ते अम्मा जी फातिमा कहो रज़ी अल्लाह ताला अन्हा, ये जो तदफीन हो जाती है ना, ते मेरे नबी दे यार हजरत अनस रज़ी अल्लाह ताला अन्हो ये जो वापस आउंदे ने तदफीन करके, ते अम्मा जी फातिमा फरमांदियां ने, वे अनस जो नबी दे भर भर के टप मिट्टी दे सुट रहे सो, तुहाडे हौसले किवें बह गए मेरे नबी ते मिट्टी पांदे। अताबत अला अनफुसिकुम अंता सुतराबा अला रसूलिल्लाह। और किवें मिट्टी भर भर के टब तुसी अल्लाह दे रसूल ते सुटदे रहे हो। अम्मा जी फातिमा फरमांदियां ने, नबी पाक फौत हो गए, अल्लाह दे नबी आप दस रहे ने मैं फौत होना है। अबू बकर फरमा रहे ने नबी पाक फौत हो गए। ते अम्मा जी आयशा की आंदियां ने, सही बुखारी दी रिवायत है, तुवफ़ियन नबीयु, और रबीउल अव्वल दा महीना जे मेरे नबी वफात पांदे ने। तुवफ़ियन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फी बैती व फी यौमी व बैन सहरी व नहरी। फरमांदियां ने, अल्लाह तेरे मेरे ते बड़े एहसान ने, आ जेड़ा एहसान कीता ये ते वर्गा ते है ही कोई नहीं। तो नबी नूं मौत दिती है, मेरे घर विच दिती है, मेरी वारी वाले दिन दिती है, मेरे सीने नाल नबी ने सिर लाया ते मेरे नबी दी रूह बर्बाद कर जांदी है। जे मेरे नबी दी वफात रबीउल अव्वल दा महीना सोमवार दा दिन। यारो ओ भंगड़े पान वाले यारो, ओ पहाड़ियां सजान वाले यारो, और डेक लगा लगा के नचन वाले यारो, और तुहानू नबी नाल कोई प्यार नहीं, तुहानू नबी नाल कोई मोहब्बत नहीं। आ वेख मेरे नबी दे सहाबा दा रबीउल अव्वल किवें गुजरे है। बिलाल ने गंडरी बन लई है, समान दी सिर ते रख लई है। किसे आके अबू बकर बिलाल ते मदीना छड़ के जा रहे ने, दौड़े बिलाल नू फड़िया, बिलाल किधर? फरमाया मैं जा रहा। बिलाल क्यों जा रहा है? हाले ते नबी दा गम ताज़ा है, तुम ही सानू छड़ के बांगिया नबी दिया क्यों जा रहे हैं? फरमांदे ने, मैनू हुण नबी दिसदा नहीं, मेरा इत्थे दिल लगदा नहीं, मैनू नबी इत्थे दिसदा नहीं, मेरा इत्थे जी लगदा नहीं, इस वास्ते मैं मदीना छड़ के जा रहा हूं। ये आंदे ने पागल दे पुत्र इत्थे नबी पाक आए ने, और बिलाल नू मदीने नहीं दिसदा। बिलाल प्यारे छड़ी अज़ान ते छड़िया शहर मदीना, रुखसत होकर शहर हलब विच पाया कफन दफीना।
جی فاطمہ کی فرماندیاں نے؟ فرماندیاں نے ابا جان پیارے میرے نبی فوت ہو گئے نے، ابا جان پیارے میرے کیڑا باجوں تیرے، کیڑا دے کے صبر تسلی ونڈے گا غم میرے، ابا جان پیارے میرے ایک گل مینو دس جائیں، پھر کدوں تو مڑ کے آسے اندر نہیں جائیں، ہاتھ یتیمہ دے سر تے پھیرے گا ہن کیڑا، میں بھی آج یتیم ہوئیاں پایا ہی باپ نکھیڑا، دیس داج مدینہ مینو سنجا پیا چفیرے، لے جل نال مینو بھی اپنے باپ پیارے میرے، آج ربیع الاول دا مہینہ جدو میرے نبی وفات پا گئے، ایک دن حضرت عمر گزرے، حضرت عثمان بیٹھے نے اور تینوں دے چاہ چڑھے نے نا پنگڑے پاندہ پھرنے، حضرت عمر گزرے عثمان بیٹھے نے تے آپ فرماندے نے عثمان السلام علیکم، عثمان نے جواب ہی کوئی نہیں دیتا، حضرت عمر ٹر جاندے نے، سیدھا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، ابو بکر میں عثمان نال اج سلام لیا ہے، عثمان نے میرے سلام دا جواب نہیں دیتا، انہوں پوچھو کی گل ہے کیوں میرے نال ناراض ہے، کیوں سلام دا جواب نہیں دیتا، حضرت عثمان نو بلایا گیا، عثمان تو عمر دے سلام دا جواب نہیں دیتا، فرماندے نے امیر المومنین مینوں تے پتہ ہی کوئی نہیں عمر نے مینوں سلام کدوں کو آکھیا ہے، مینوں تے پتہ ہی کوئی نہیں عمر میرے کول آئے بھی نہیں کہ نہیں، حضرت ابو بکر فرماندے نے عثمان آخر کیڑی پریشانی ہے کہ جدے اندر بیٹھے ہیں تینوں پتہ ہی نہیں لگا عمر آئے بھی نہیں کہ نہیں، عمر نے سلام آکھیا بھی ہے کہ نہیں، فرماندے نے ابو بکر ایک کوئی دکھ ستا رہے ہے، نبی پاک دنیا تو ٹر گئے، ایک کوئی غم ستا رہے ہے دنیا تو نبی پاک ٹر گئے، نبی پاک کو دین اساں سکھنا سکھی میں سکھاں گے، فلانا مسئلہ پوچھنا سکھی میں پوچھاں گے، نبی پاک وفات پا گئے ہیں، میں تے نبی پاک دی وفات دے غم وچ پتہ نہیں کیڑیاں سوچاں وچ ڈوبا سا، مینوں کوئی پتہ نہیں عمر نے مینوں کدوں سلام آکھی، یا انہاں دا ربیع الاول گزر رہا ہے، آ تیرا گزر رہا ہے، 6 مہینے اماں جی فاطمہ زندہ رہیاں، کسے صحابی نے اماں جی فاطمہ نو 6 مہینے مسکران دیا نہیں ویکھیا، اور توں دے لڈو بند رہے ہیں، کھیرا بند رہے ہیں، حلوے بند رہے ہیں، لیٹن کر رہے ہیں، ہفتہ ہفتہ پہلے ہی تو لیٹا لا لینے، کوٹھیاں تے بنگلیاں تے مکاناں تے ہسپتالاں تے دکاناں تے، اور تو دے عاشق ہے، کادا تو عاشق ہے، میرے نبی دے صحابہ دی دے کمر ٹوٹ گئی ہے، لک ٹوٹ گیا، تو بنگڑے پانے پیا، 6 مہینے اماں جی فاطمہ زندہ رہیاں، کسے ہس دیا نہیں بیکھیا، مسکران دیا نہیں بیکھیا، میرے نبی دی وفات تو 6 مہینے بعد اللہ نو پیاریاں ہو گئی، اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ، اور ایسی یہ نہیں آندے کہ نبی دی وفات منائی جائے، وفات والے دن جناب او دن رویا پٹیا جائے، دوڑے گائے جان، مرثیے پڑے جان، اسی نہیں آندے، کیونکہ اے بھی شریعت وچ جائز نہیں، پر اسی آنے ظالمہ جو کچھ کرنے ہیں کچھ کرن تو تے بعد آ جا، اور جنہ دنہ جو میرے نبی دنیا تو گئے تو انہ دنہ جو جشن منا رہے ہیں، اللہ ہدایت نصیب فرمائے، اللہ ساڑھے نبی تیرے کو آ گئے نے، اللہ اسی اونا دے منن والے گناہگار بندے، ربا تیرے کو دعا کرنے ہاں ساڑھے نبی تے لا تعداد بے شمار رحمت دی برکھا نازل فرما، اللہ اونا دا مقام محمود تے اونا نو عطا فرما، اور اللہ سانو بھی آپ دی شفاعت نصیب فرما، اور اللہ اپنے نبی دی معیت اپنی جنت دا داخلہ نصیب فرما، سبحان ربک رب العزت۔
अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। किसी सवाल कीता है क्या माँ को बेटा गुस्ल दे सकता है? मियाँ बीवी का मामला हो रहे, माँ पुत्र का हो रहे। अगर कोई खातून मौजूद है तो खातून ही खातून को गुस्ल देवे। अगर चारे बने कोई ना होवे तो फिर बेटा, चूँकि बेटा ही है माँ का, दे सकता है गुस्ल। लेकिन अगर औरतां मौजूद ने तो औरतां नूं गुस्ल देना चाहिए। मियाँ बीवी का मसला मुख्तलिफ है, तुसीं सारे जानते हो। ए किसी बीबी ने रुका भेजे है, मेरा 5 साल का बच्चा बीमार है, डॉक्टर ने ला इलाज करार दे दिता है, तो दुआ करो अल्लाह मेरे पुत्र को शिफा दे दे। दुआ करो अल्लाह दे बेटे को सेहत अता फरमा। अल्लाह जिन्नियां दे बीमार ने सब को शिफाए कामला आजला अता फरमा। अल्लाह जेड़े फौत हो गए उन्होंने मगफरत फरमा। साडा भाई एक मुस्तफा साहब वाइन वाले, वह 4-5 दिन पहले फौत हो गए ने। दुआ करो अल्लाह उन्होंने मगफरत करे, अल्लाह उन्होंने कबर विच ठंड नसीब फरमाए, उन्होंने कबर ठंडी करे और रब अपनी जन्नत अल्लाह मुकाम अता फरमाए। अल्लाह उन्होंने लग़ज़िशां खतावां तो दरगुजर फरमाए। अल्लाह जितने मुसलमान फौत हो गए ने सब की मगफरत फरमा। अल्लाह जितने बीमार ने सब को शिफाए कामला आजला अता फरमा। अल्लाह जेड़े परेशान ने सब दियां किस्म दियां परेशानियां दूर फरमा। अल्लाह जेड़े दुखी ने उन्होंने दुख दूर फरमा। मौला बे औलादा नूं नेक औलाद नसीब फरमा। औलादां वालियां दी औलादां नूं मां प्यो दी अखां दी ठंडक बना। अल्लाह सानू सही माने च पक्का सच्चा मुसलमान बना। एक भाई ऐलान है, मैं तुहानू हर जुमे दसना साडा काम कित्थों तक पहुँचे। अल्हम्दुलिल्लाह जेड़ा कोई पत्थर शत्थर लगता सी पिया लग चुकिया, रगड़ाई वगैरह हो रही है, रंग शंग भी फिर गया है, कुछ रह गया है। इस जुमे रात तक इंशाअल्लाह ये सारा काम कंप्लीट हो जाएगा। उस तो बाद दरवाजे लगने ने, 4 कमरे ने, 4 दरवाजे चाहिए, बल्कि 5, एक दरवाजा विचकार भी लगना है, 5 दरवाजे, हाँ जी 6 दरवाजे भी चाहिए ने, ते खिड़कियां लगनियां ने वो भी चाहिए ने, ते बिजली का भाई और एक बजुर्ग बल्ब शल्ब दे गए ने, पर तारां तो पैनियां ने ना, तारां बड़ियां महंगियां ने, कोई 65,000 का खर्चा है, वो भी पैनियां ने, बिजली इस्तेमाल होनी है। और इंशाअल्लाह साड़ी ये ख्वाहिश है कि सर्दियाँ शुरू होने तो पहले असी क्लासां उत्ते शिफ्ट करिए। तुहाडे तावन की अशद जरूरत है। ये होन तो लैके बाकी जिहड़ा काम रह गया तकरीबन 3.5 लाख का खर्चा है, तो ये सारे भाई रल के इनू पूरा करो। अल्लाह तुहानू जज़ाए खैर दे। ये तुहाडे लई सदका जारिया बनता पाया इंशाअल्लाह। ओए असां मर जाना ना, और मर जाना कि कह रह जाना, मैं भी मर जाना, तुसां भी मर जाना इंशाअल्लाह। साड़ी कबर इन्हां बच्चियां दे कुरान पढ़न की वजह तो रोशन होती रहेगी इंशाअल्लाह। ये जेड़ा असी पाई ला के जा रहे हैं ना, ये इंशाअल्लाह दे बदले अल्लाह सानू जन्नत आला मुकाम देगा। अल्लाह जेड़े जेड़े अहबाब तावन फरमा रहे ने, अल्लाह इन्हां दियां मेहनतां कोशिशां काविशां कबूल फरमा। एक भैन ने पैसे भेजे ने जी, सीमट दे विच पैसे पा लो, इंशाअल्लाह पै जाणगे जी अल्लाह की रहमत दे नाल। अल्लाह उन्होंने भी जज़ाए खैर अता फरमाए, अल्लाह तुहानू भी सारे जज़ाए खैर अता फरमाए। नमाज तो बाद सारे साथी भरपूर तावन करके जाएंगे, करके जाओगे इंशाअल्लाह। 55,000 रुपया बिल आया सी, मैं जमा करवा दिता है। मैं तुहानू दस दिया, आप 2 दिन पहले मैं जमा करवा छड़िया ये बिल भी माशाअल्लाह। अल्लाह तुहानू जज़ाए खैर अता फरमाए। सारा तुहाडे तावन नाल सिलसिला चलदा है और इंशाअल्लाह चलता रहेगा इंशाअल्लाह। सारे भाई भरपूर भाई तावन करके जाया जे। टाइम काफ़ी हो गया, मैं चाहना नमाज पढ़िए तो तुसी इंशाअल्लाह फिर तावन करके जाओगे ना, कसर सारी पूरी कर जाओगे ना इंशाअल्लाह। चलो 3.5 लाख है तो कोई 2 लाख तो अज दे जाए जे ना, 1.5 लाख अगली बार दे छड़िया जे। की ख्याल है? साथी हसते ने, उन्होंने मौली मजाक करता, मजाक नहीं, अल्लाह के ऐसे बंदे है ने तुहाडे विच जेड़े दे सकते हैं माशाअल्लाह। मैं तो उन्होंने कहना कि चलो भाई ले आओ, तुहाडे लई सदका जारिया बने इंशाअल्लाह। बुनियादां भरियां जान लगियां सन ते मैं तुहानू आखन लगा
इंजी गल है। आ देखो कित्थों तक पहुँच गया। 3 मंजिला तैयार हो गई ने, करोड़ा रुपया, लखा नहीं करोड़ा रुपया लग चुके हैं। ये किन्ना लाया है? तुसा लाया है, ए वजीराबाद के लोगों लाया है, ये गिरदो नवा तो आने वाले साथियां लाया है। मैं ते अल्लाह की कसम एक जगह ते जाके अपील नहीं करन गया किसी दूजे शहर दूजे पिंड कि लियाओ सानू पैसे दियो, नहीं, इत्थे ही खलो के ऐलान किया है, ए सारा तुहाडा ही लगा है। कई लान वाले दुनिया तो टुर गए, लखां लान वाले दुनिया तो टुर गए। अल्लाह उन्होंने जन्नत च आला मुकाम अता फरमा। अल्लाह जिन्ना दा ते पैसा लगा है रब्बा जन्नत च आला मुकाम अता फरमा। आ साडा भाई मुस्तफा फौत हो गया, ये भी माशाअल्लाह हज़ारों रुपये खर्च करने वाला, इत्थे अल्लाह दी राह देने वाला। अल्लाह सब दी मगफरत फरमाए। सारे भाई भरपूर तावन फरमा के जाना। सुबहाना रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलाम।